چہرے دے اوتے داڑھی بھی نظر آوے گی، شریعت کے مطابق لباس بھی ہوئے گا، مسجداں بھی موجود ہون گیاں، اللہ اللہ بھی بڑی کردے ہون گے، لیکن اللہ پاک نے فرمایا اے میرے محبوب دا کلمہ پڑھنے والے ہو، میرے آقا دے غلاموں، انہاں دے وچ نہ جایا جے، اے بڑے منافق قسم دے لوگ نے، اے بڑے پلید قسم دے لوگ نے، یا اللہ سانوں کیویں پتہ لگے گا؟ آواز ہوندی ہے میرا قرآن پڑھو پتہ لگ جائے گا۔ میں انہاں دیاں نشانیاں قرآن دے اندر دس چھڑیاں نے، یا اللہ کون لوگ نے؟ فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ۔ فرمایا میں انہاں دیاں نشانیاں قرآن دے اندر دس چھڑیاں نے، یہ کون لوگ نے؟ یہ کہن گے اللہ ہی اللہ، بس اللہ ہی اللہ، نہ کوئی نبی نہ کوئی رسول، بس اللہ ہی اللہ، نہ کوئی علی نہ کوئی ولی، بس اللہ ہی اللہ، بس اللہ ہی اللہ، نہ کوئی غوث نہ کوئی قطب نہ کوئی ابدال، بس اللہ ہی اللہ، اللہ ہی اللہ۔ یا اللہ تیرا نام بھی لیندے نے، تیرا ذکر بھی کرتے نے، چہرے دے اوتے داڑیاں بھی موجود نے، مسیتاں بھی موجود نے، قرآن کی تلاوت بھی کرتے نے، نماز بھی پڑھتے نے۔ فرمایا تسی میرے تو بد کے نہیں جانتے، میں رب ہو کے اعلان پیا کرنا وا وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ، اے اللہ دے اوتے ایمان لے کے آن گے، اللہ نو بڑا منن گے، بڑی اللہ اللہ کرن گے، اللہ اللہ دا نام لین گے، انہاں دی رات بھی گزر جائے گی، انہاں دا دن بھی گزر جائے گا، انہاں دا سفر بھی گزر جائے گا، انہاں دا حجر بھی گزر جائے گا، صوم و صلات دے بڑے پابند ہون گے۔ حضرات محترم میرے رب نے فرمایا لوگو تسی انہاں دیاں نمازاں نو ویکھو گے، اپنیاں نمازاں نو بھول جاؤ گے، انہاں دیاں داڑیاں نو ویکھو گے، اپنیاں داڑیاں نو بھول جاؤ گے، انہاں دیاں مسجداں نو ویکھو گے، اپنیاں مسجداں نو بھول جاؤ گے، انہاں دا اللہ اللہ کرنا دیکھو گے، اپنا اللہ اللہ کیتا بھول جاؤ گے۔ اس قسم دے متقی ہون گے، اس قسم دے پرہیزگار ہون گے، لیکن رب فرماندا ہے آمنا باللہ، او لوگ اللہ دے تے ایمان لے کے آن گے، یا اللہ ہن اللہ اللہ بھی پہ کردے نے، سارا کام پہ کردے نے، یا اللہ ہن اسی کیویں کہیے اے ایمان والے نے؟ اللہ نے فرمایا انہاں دی دوجی نشانی موجود ہے، یا اللہ دوجی نشانی کی ہے؟ فرمایا وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ۔ فرمایا اللہ نو بھی منن گے، آخرت نو بھی منن گے، قیامت کے دن دے اوتے بھی ایمان رکھن گے، لیکن میں رب ہو کے پیا کہنا وا وما ہم بمؤمنین۔ میں رب ہو کے اعلان پیا کرنا وا انہاں دیاں گلاں دے نام وسیا جے اے ایمان والے نہیں، اے ایمان والے نہیں، اے ایمان والے نہیں، سارے بولو ایمان والے نہیں۔ دیکھو نا جی چشتی صاحب محفلاں کراندے ہو، ختم نواندے ہو، اللہ نو بھی مندے ہو، قیامت نو بھی مندے ہو، تانوں پتہ ہے صحیح ہے قیامت والے دن ہونا کی بڑا اوکھا منظر ہوئے گا، قیامت دا بڑا کام خراب ہوئے گا جے سورج سوا نیزے تے ہوئے گا جے تے لوگاں نو سیدھا راہ تے لاؤ، ڈراؤ لوگاں نو قیامت دے دن تو، بڑا سخت منظر ہوئے گا۔ میں کہا جدوں تانوں پتہ تے بندے دے پتر کیوں نہیں بڑھدے؟ سبحان اللہ۔ جدوں تانوں جو پتہ ہے قیامت والے دن اوکھا کام ہونا تے بندے دے پتر بن جاؤ کیوں نہیں بڑھدے؟ بڑی توجہ بڑی ذمہ داری نال بات کر رہا ہوں۔ میرے تے تیرے لجپال آقا علیہ السلام نے فرمایا مینوں اپنی امت دا شرک دا خوف ہی کوئی کہ میری امت شرک کرے گی،
سجدہ کرنا اللہ تو علاوہ کسی کو بڑی دور کی بات ہے. اللہ تو علاوہ کسی کو الہ من لین نال ہی بندہ مشرک ہو جاتا. اللہ تو علاوہ کسی کو الہ منن کے نال ہی بندہ مشرک ہو جاتا. جدو قیامت ہونی ہے نا, میں کہا جی فکر تسی اپنے کرو, سامنے فکر کوئی نہیں, اسی تو سارے نہیں منن والے ہیں. سبحان اللہ. پیار کرنے والے ہیں, محبت کرنے والے ہیں, عقیدت رکھنے والے ہیں. دیکھو جڑیاں چھوٹیاں موٹیاں غلطیاں نے, ہونا کی ہے بڑا, میں ذرا تمہیں دس دیا تھوڑا جہا, میں گل نو لے کے اگے چلنا صرف. ہونا کی ہے, ہوں ایک بندہ قتل کے کیس کے اندر, چوری کے کیس کے اندر, ڈکیٹی کے کیس کے اندر تھانے پھسیا. توجہ کریا جی, انہوں پولیس والے نے ٹنگیا تو پھانٹا لانا ہے, بورڈ انہوں نے تھانے بیجیا ہوں. توجہ ہے میرے وال, وہ لمکا کے کٹن دیا اتوں بھائی رفیع ورگا یا میرے ورگا بندہ جا بڑے اتنے, تو انہیں انہوں نے ویکھنا تو انہیں کہنا جاتا خیال کری. توجہ ہے گل, پہلے ہی انہیں کمبی جانا, انہیں کہنا یا اللہ خیال کری. پھر میں کہڑی تھان پہ آ گیا, اتنے کی بننا ہے. اتنے جڑے ہوئے نا کافر, ہندو, بدھ مذہب, مشرکین, کفار, انہوں نے ٹنگیا ہونا رب نے, بجتے انہوں نے جوت, تے ساڈے ورگے نے اتنے کہنا یا اللہ خیر کرے. سبحان اللہ. کمبی جانا تے کہنا یا اللہ خیر کرے, یا اللہ خیر کری, یا اللہ ساڈے حال رحم کرے. کیونکہ ساڈا اوڈا بڑا جرم نہیں, اسی اللہ نو تے منن والے ہیں. سبحان اللہ. تے پھر وہ رسول نو بھی منن والے, ایمان والے نو بھی منن والے. ایڈا بڑا جرم ساڈا تے کوئی نہیں. اللہ تبارک و تعالیٰ نے تنگنا ہے انہوں نے جنہوں نے اللہ تو علاوہ کسی کو مننا ہے. اسی اللہ تو علاوہ کسی کو رب تے نہیں منتے. اگر اسی مننے ہیں تو اللہ دا بھیجا ہوا رسول مننے ہیں. اسی داتا صاحب نو اللہ تے نہیں منتے بلکہ اللہ دا ولی مننے ہیں. محمد رسول اللہ, اللہ نہیں منتے بلکہ اللہ دا رسول مننے ہیں. چھتر انہوں نے پیندے ہونے نے, چھتر انہوں نے پیندے ہونے نے, تو ہم ویکھ کے اتنے کمی جانے, یا اللہ ساڈے ہاتھ رحم کرے. انہوں نے اپنی کیتیاں دی پاندے, اگر کبائر یعنی کہ کبیرہ گناہ نہ ہوئے تو اللہ تبارک و تعالیٰ اپنی رحمت دے نال معاف فرما دے گا. میں کہا مولوی جی فکر کرو تسی, سانو ایڈی فکر کرنے کی لوڑ کوئی نہیں ہے. کہ میں کہا اسی تے بڑے یقین نہ رہنے ہیں, بڑے یقین نہ رہنے ہیں, تے بڑے یقین دے نال کہنے ہیں. سنتے ہیں کہ معاشر میں پس ان کی رسائی ہے. سنتے ہیں کہ معاشر میں پس ان کی رسائی ہے. سنتے ہیں کہ معاشر میں پس ان, بڑی مہربانی جنہوں نے محبت نال مل کے پڑھنا. سنتے ہیں کہ محشر میں پس ان کی رسائی ہے. سنتے ہیں کہ محشر میں پس ان کی رسائی ہے. کر ان کی رسائی ہے, پھر اپنی تو بھلائی ہے. کر ان کی رسائی ہے, پھر اپنی تو بھلائی ہے. کر ان کی رسائی ہے, اپنی کر ان کی رسائی ہے, اپنی تو بھلائی ہے. کر ان کی رسائی ہے, اپنی تو بھلائی ہے. یہ لوگ جڑے ایمان والے نے, اللہ نے فرمایا انہاں دی دوجی نشانی ہے قیامت دے دن دے اوتے بھی ایمان رکھدے نے, اللہ نو بھی مندے نے, تے وما ہم بمؤمنین. اللہ آپ اعلان فرمایا یہ ایمان والے نہیں. یہ ہوئی وجہ انہاں دا
ایمان کمزور ہے، حالانکہ رب فرما رہا ہے سبحان اللہ اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. فرمایا لوگو پہلے اس گل دے اتے یقین کر لو سبحان اللہ دی سبحان اللہ دی سبحان اللہ دی. فرمایا میں پاک اور میرا رب ہر عیب تو پاک ہے. وہ کس طرح دا پاکے وہ اس طرح دا پاکے اگر وہ چاہے نہ باپ ہوئے نہ ماں ہوئے آدم علیہ السلام نو پیدا فرما دے. نہ باپ دی لوڑ نہ ماں دی لوڑ. اللہ چاہے تے بغیر باپ تو بغیر ماں تو مت کسے دے ذہن دے وچ خیال آوے اگر میں نہ ہوندا میری عورت نہ ہوندی اولاد پیدا نہ ہوندی. رب نے فرمایا نا سبحان اللہ دی میں پاک ہاں میں چاہاں آدم علیہ السلام نو ماں دے بغیر باپ تو بغیر پیدا فرما دیا. سبحان اللہ دی اگر کسی دے ذہن دے وچ خیال آوے میں نہ ہوندا بیٹا پیدا نہ ہوندا فرمایا ٹھہر جا سبحان اللہ دی علیہ السلام باپ دی ضرورت کوئی نہیں. باپ تو بغیر عیسیٰ علیہ السلام اللہ تبارک و تعالیٰ نے پیدا فرما دیتا. فرمایا بغیر باپ تو عیسیٰ علیہ السلام کو پیدا فرما سکنا. اور فرمایا پھر جنس نے بھی جو جنس ایک بھی نہیں. سبحان اللہ دی اگر میں جاؤں صالح علیہ السلام دی اونٹنی نو پہاڑ دے وچوں پیدا فرما سکنا. صالح علیہ السلام دی اونٹنی نو پہاڑ دے وچوں اور پہاڑ کوئی اونٹنی دی جنس تے نہیں ہے جنس بولو تو صحیح ہے. لیکن فرمایا سبحان اللہ دی میں پاک ہوں. دیکھو جی اسی اس گل نو من لینے لیکن اتنی دیر دے وچ کنڈی بھی ہلی جا رہی ہے بستر بھی گرم ہے پانی بھی چلتا پیا ہے. آقا ہو کے واپس بھی آ گئے نے. میں کہ میں تینوں اس تو کتے دلیل دینا. حدیث بخاری شریف کے اندر موجود ہے. کتنے موجود ہے؟ بولو سارے بخاری شریف کے اندر موجود ہے. لج پہلا کا کونین دے والی امام الانبیاء نماز کسوف پڑھتے پہنے. نماز کسوف پڑھتے ہویا توجہ نماز کسوف پڑھتے ہویا کونین دے والی امام الانبیاء تاجدار مدح صلی اللہ تعالیٰ علیہ وسلم اور سرزمین مدینہ منورہ دی ہے. میرے تیرے جبال آقا علیہ السلام نماز دی حالت کے اندر اینڈ آسمانہ والا ہاتھ کیتا. توجہ ایک پیر اگا کیتا آسمان والا ہاتھ کیتا پھر قدم بھی پیچھے پرتا لیا ہاتھ بھی پیچھے کر لیا. حدیث بخاری شریف کے اندر موجود ہے. پورے چہرے کے نال بات کرنا. اگر کوئی بندہ کہہ دے گا نکلتے ہائی کورٹ کے اندر ایک جڑی حدیث ہے اگر اسی نہ ثابت کر سکیے اپیل دائر کرے 10 لاکھ روپیہ انعام دیاں گے. 10 کروڑ بھی کہہ دیو تے کیڑا دینا کیونکہ حدیث اللہ دے فضل و کرم دے نال موجود ہے. میرے تے تیرے لجپال آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم حالت نماز کے اندر آسمان والا ہاتھ کیتا. پھر میرے نبی نے پیچھے کیتا قدم بتایا پھر پیچھے کیتا. جدو سلام پھیریا صحابہ نے پوچھیا کون ہے اندے والی امام الانبیاء تاجدار مدح صلی اللہ تعالی علیہ وسلم دے کولو اے سونیا ودوہا دے چہرے والے
والیا سونے اللہ دیا زلفاں والیا ماتا البصر دے کاجل والیا کما ینطق عن الہوی زبان والیا سونے نام رکت جان والیا کہاں دے تاج والیا ید اللہ دے گورے گورے ہتھاں والیا سونے اے عمل کا دے واسطے فرمایا جے کہ سانو یہ حکم ہے نماز کے اندر ہاتھ آسمان وال کرنا اور پیر نو اگے بڑھانا میرے تے تیرے لج پالا کرنے فرمایا نہیں غلامو جدوں میں نماز پیا پڑھدا سا میں ویکھیا آسمان دے ول جنت دے وچ انگوراں دا گچھا جیڑا تھلے لٹ گیا ہویا میرا دل کیتا مینوں ہاتھ پا کے تھلے لے آواں آ کے اپنے غلاماں نو تقسیم کر دیاں لیکن اس تو بعد میرا دھیان جہنم پر گیا میں اتھے ایک عورت کو عذاب ہوندیاں ویکھیا اور عورت نو عذاب کیوں ہو رہا فرمایا انہیں بلی دے نال ظلم کیتا انہیں بلی نو بن کے بھوکھیاں رکھیا پیاسیاں رکھیا او دے بنن دی وجہ دے نال او بلی مر گئی اللہ پاک نے اس عورت نو عذاب دے اندر مبتلا کر دیتا او عورت جہنم کے اندر عذاب دی مستحق ہے او دے اوتے عذاب ہو رہا ہے ادھروں میرا جنت دے انگوراں دے گچھے ول دھیان گیا ادھروں میری نظر اس عورت تے پئی جدوں نظر عورت تے پئی ہے میں اپنے پیر نو پیچھے ہٹا لیا حضرت سی وقار جیڑا نبی کھلوتا مسجد نبوی دے اندر ہوے ہاتھ جیڑا وے او دا جنت وچ جا سکدا ہے اس نبی دے اوتے کون شک کر سکدا مسجد نبوی دے اندر ہوئے کہ ہاتھ پائے کہ جنت دے اندر سفر کنا ہے 1000 سال ایک آسمان تو دوسرے آسمان تک دا سفر ہے مسجد حرام تو مسجد اقصی نو چھڈو تے پیچھے رہ گیا نا آسماناں دی گل کر 1000 سال ایک آسمان تو دوسرے 500 سال دا ذکر ہے 3500 سال تے لگ گیا پھر اوتے بیت المعمور تے تحت سرا تے اوتے جنت سبحان اللہ مولوی نو کہو نا پھیتا لے کے جا پہلے نام کے تے آوی صبر کی نہ بندا جیڑا محبوب اے تو کر رہا ہو کے انج ہاتھ کرے تے جنت دے وچ جا سکدا بندے دے پتر نہیں پھر بھی بنے اگے جی پھر قرآن پڑھن دی کیڑی لوڑ ہے جیڑا نبی تھلے کھلو کے ہاتھ کرے تے ہاتھ جنت دے جا سکدا تے پھر اودوں براق دی کیڑی لوڑ نہ کہ بندے دا پتر نہ بنے سبحان اللہ تیرے ٹھڈ جڑا مروڑ پھردا نا اے پھردا ہی رہنا ایرا حال جڑا ہے نا اللہ دے فضل و کرم دے نال اسی کردے رہاں گے پر تہاڈا مروڑ جڑا نا ول نہیں ہو سکدا کوئی نہ کوئی گل کڈ ہی لینی اگے جڑا نبی اتنی طاقت رکھدا نہیں اسی مننے ہاں پر دیکھو نا نبی پاک مسجد نبوی وچ کھلو کے ہاتھ پایا تے جنت وچ ٹر گیا پیر کیتا قدم مبارک تے جنت وچ ٹر گیا تے پھر اودوں براق دی کیڑی لوڑ پیا گئی میں کہ سمجھان واسطے عرض کرنا جے تیری گل سمجھ آ جائے ساڈے رچنڈ دا ایک بندہ ہوے دوڑ دے وچوں ورلڈ کپ جیت لے دوڑ دے وچوں ورلڈ کپ جیت لے تے ساڈے پنڈ دے واسطے اعزاز دی گل ہے اچھا ہن او دا اعزاز تے ہو گیا کہ انہیں ورلڈ کپ جیت لیا 3 مہینے تو بعد وہ شادی ہے جانی ہے چھوٹے سرکاری تے ہن اسی کی کام کیتا بھی انہوں سجا کے نوا کے دھوا کے سونے کپڑے پا کے تے گڈی دے واسطے منگوا لی یا گھوڑا یا گھوڑی وہ دولہا سوار کر دیتا ہوں ایک شریک کندھ دے نال کھلوتا ہوئے تے ویکھو نا جی گل دے وینا کہ انہیں جو ورلڈ کپ جیتیا وے توجہ ہے گل جنہاں نوں سمجھ آونی انہاں نے ہن سبحان اللہ کہنا انہیں جی ہن ویکھو نا دوڑ جو ورلڈ کپ بھی جیتیا ہے تے ہن پھر کیڑی لوڑ سی ایویں گڈی دا 4000 دین دی تو بھج گئی ہو ہوندا یہ تو بھج گئی ہو ہوندا تے پھر جیڑا دولے نال مخلص ہوئے گا وہ کہے گا بند مختا وہ پنڈ دا نام روشن کیتا لیکن ویکھ تے صحیح اج جو دولہا بنیا سبحان اللہ وہ پنڈ دا نام روشن کیتا تے اج جو دولہا بنیا ہے اللہ پاک نے فرمایا محبوب تیری شان ہے کہ تھلے کھڑا میں محتاج نہیں ہاتھ اٹھا کرے جنت تے جا سکدا ہے لیکن اج لوکاں نوں دسنا چاہنا لوکو اج دی رات او رات ہے جدوں میرا سونا دولہا بن کے اپنے رب نوں ملن واسطے آ وہ رات ہے جدوں میں اپنے محبوب نو دولہا بنا کے اج دی رات دولہا بنن دی رات ہے اج دی رات میں اپنے محبوب نو دولہا بنا کے لوگاں نوں دسنا چاہنا وا کہ یہ شان ہے میرے محبوب دی
دے وچ کیویں جا سکدا کہ نہیں میں کہ سر کھپایا نہیں جا سکدا سی تے نہیں جاننے سرے لا مکان سے طلب ہوئی سبحان اللہ سرے لا مکان سے طلب ہوئی سرے لا مکان سے ذرا ذوق پیدا ہو جائے محبت کے نال مل کے پڑھ لو سرے لا مکان سے ایک پاسے اللہ دا نبی موسیٰ علیہ السلام کوہ طور تے جاندے نے یا اللہ تینوں ویکھنا چاہنا ملنا چاہنا کو آواز آندی ہے لن ترانی تو مینوں نہیں دیکھ سکدا لیکن جدوں میرے نبی دی واری ہے سرے لا مکان اجے بھی ذوق پیدا نہیں پیا ہوندا جویں پڑھنا ہاتھ کھڑا کرو سرے لا مکان سے اللہ مدینے لا جائے میرے نبی دا ذکر بابا سے بلند ذوق پیدا ہو جائے سرے لا مکان سے میرے مننے چ نہیں آندا میں کہ نہیں مننے چاہندا نا من کھا قسماں دا سر اسی دے نہ جاننے رب فرماندا سبحان اللہ فرماتا میں پاک اگر اپنے نبی دا ذکر پیا کرتا ہے اگر نبی دے اوتے قرار کرنا ہے اتنی دیر وچ نبی جا نہیں سکدا اتنی دیر وچ نبی آ نہیں سکدا آپ حوالے دے اوتے ایک اور حدیث پیش کردا جاواں ابو جہل آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام سیدنا صدیق اکبر دے کول کہنے لگا نبی ایک بندہ ہوے رات اندر مسجد حرام تو لگ کے مسجد اقصی تک پھر پہلا آسمان دوسرا آسمان تیسرا آسمان چوتھا آسمان پنجواں آسمان چھواں آسمان ستواں آسمان بیت المعمور تحت الثری لا مکان مکانہ لا مکان تنا فتدلّا مکان کا بقوسین او ادنا اتھوں تک گیا واپس آیا ماں کنیاں ہلدیاں نے بسترا کرنے میں پانی چلدا ہے ابو بکر صدیق نے فرمایا اے پہلے دس اے گل کرنے والا کون ہے ابو جہل کہنے لگا اے گل کرنے والا ہوے جنوں تسی محمد کہندے ہو جدا تو کلمہ پڑھنا ہے حضرت سیدنا ابو بکر صدیق نے فرمایا بے ایمانہ اگر میرے آقا نے فرمایا صدقتا پھر گل سچی ہے انہیں آگیا اس گل دے اوتے کوئی دلیل دے دے فرمایا جبریل میرے نبی دا نوکر ہے اکھ چمکن تو پہلے بیت المعمور دے ہوندا ہے اکھ چمکن تو پہلے میرے نبی کول ہوندا ہے او تے دل وچ کنے چکر ماردا ہے جدا غلام اکھ چمکن تو پہلے بیت المعمور دے جا سکدا ہے او دے آقا دی شان دا کی سبحان اللہ اکھ چمکن تو پہلے بیت المعمور دیاں بلندیاں تے جا سکدا ہے او دے آقا دی شان دا کی عالم ہوئے دا سرے مکان سے کوئی سرے لا مکان سے کوئی سرے لا مکان سے سرے لا مکان سے میرے آقا کے غلام مسجد کے اندر بیٹھے گلاں پہ کرتے نے اللہ پاک نے آدم علیہ السلام نو نجی اللہ اللہ نے آدم علیہ السلام کو صفی اللہ بنایا نوح علیہ السلام کو نجی اللہ بنایا موسیٰ علیہ السلام کو کلیم اللہ بنایا اللہ پاک نے عیسیٰ علیہ السلام کو روح اللہ بنایا میرے نبی آگا فرمایا غلاموں کی بیان دے ہو حضرت کی سونیا اللہ نے باپ آدم نو بڑی شان عطا فرمائی ہے صفی اللہ نے آدم علیہ السلام کو صفی اللہ بنایا نوح علیہ السلام کو نجی اللہ بنایا ابراہیم علیہ السلام کو خلیل اللہ بنایا اسماعیل علیہ السلام کو ذبیح اللہ بنایا موسیٰ علیہ السلام کو کلیم اللہ بنایا عیسیٰ علیہ السلام کو روح اللہ بنایا میرے نبی نے فرمایا غلاموں سن لو انا وانت حبیب اللہ فرمایا میں ہوں جنہوں اللہ نے اپنا حبیب بنایا جنہوں اللہ نے اپنا حبیب بنایا اور حبیب دے اندر خلیل دے اندر کلیم دے اندر روح اللہ دے اندر فرق کی ہے انہاں دے اندر فرق ہے کلیم اللہ جتھے جاوے اللہ نال گل کرے
वे ने तू नहीं वेख सकदा लेकिन जदों हबीबुल्लाह दी वारी आई सरेला मकान हुई सरेला लब हुई सरेला मकान से हुई सुबह बोलो तो सही यार नहीं लगे रहो मैं कि कैसे शेर मुकम्मल कर लेता और मैं तो ज्यादा टाइम नहीं लेना पर तुसी ज़ौक़ नहीं को बढ़ाते कोई रात है उनके कोई रात है उनके वन्नजमी हवा मा दल्ला साहिबुकुम वमा गवा वमा यंतिकु अनिल हवा अपने अकीदे नूं वेखदा रह अकीदा ते अकीदियां दे बुत जमातां दे बुतां नूं पूजदा रह हिंदू लोग मिट्टी दे बुत पत्थरां दे बुत पूजदे सन तू जमातां दे बुत पूज ते फिर वेख किवें गया ते किवें आया ये गल तेरी समझ च नहीं आउणी तू हद्दां नापदियां रह जाना है तेरियां हद्दां नहीं खत्म होणियां लेकिन अगर साडे कोलों पुछना कोई हद है उनके हाथी कोई नहीं तू हद्दां लाना पिया असीं आने हाथी कोई नहीं अगर कोई हद है तो सानू भी दस दे कोई हद है उनके और जिनकी कोई तू हद्दां वेखी जा हद्दां लाई जा बल्कि कुरान आंदा पिया सुभान अल्लाह दी असरा बेअब्दी कोई मौलवियां कोलों तुहानू पता नहीं लगना इन्हां दे कोलों कोई गल दा पता नहीं लगना अगर ये पुछना किसी आशिक दे कोलों पूछो कोई हद है उनके ई बलगल उला कमाले कोई हद है उनके ई कोई हद है पहले आसमान मस्जिद हराम मस्जिद अक्सा कोई कहता नहीं पहले आसमान तक कोई कहता नहीं दूसरे आसमान तक कोई कहता तीसरे आसमान तक कोई कहता चौथे आसमान तक कोई कहता पंजवें आसमान तक कोई कहता छठवें आसमान तक कोई आंदा सतवें आसमान तक कोई आंदा कोई आंदा बैतुल मामूर तक कोई आंदा तहत सरा तक कोई आंदा बैतुल मामूर तक सिर्फ जन्नत दी सैर जहन्नम दी सैर ये दो आगा नहीं अब शेख सादी रहमतुल्लाह अलैह ने फरमाया हद्दां ना लाओ इत्थे पहला आसमान भी थले रह गया दूजा भी थले रह गया तीजा भी थले रह गया चौथा भी थले रह गया पंजवां भी थले रह गया छेवां भी थले रह गया बैतुल मामूर भी थले रह गया तहत सरा भी थले रह गया जिब्रील भी थले रह गया हमारा कोई हद है उनके कोई हद है उनके परवाज नूं तू मनना उत्थे जाके वो भी थले रह गया नूरियां दा सरदार थले रह
جبریل ہاتھ بن کے رد کردا سونے اگلے راہ نوں تے میں بھی نہیں جاندا اگلے راہ دا تے مینوں بھی پتا کوئی نہیں اتھوں تک تے میری بھی آنی جانی ہے اتھوں تک تے میں بھی واقف ہاں اگلا راہ تے میں بھی نہیں جاندا ہن آگے بڑھے گا میرے نبی نے فرمایا جبریل اتھے لوکاں نوں پتہ لگ جائے گا جتھے جا کے جبریل دی بھی حد مک جاندی ہے اتھوں نوریاں دے امام دی حد شروع ہوندی جا کے حد مک جاتی ہے نا اتھوں امام الانبیاء کی حد شروع ہوتی حداں نہ پڑھ ترے ہوئے ہیں اینی حد کوئی حد ہے ان کے عروج کی بلغ